السلام علیکم پیارے دوستو، امید کردے ہاں تسی ٹھیک ہووو گے۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ اج اسی آئے تحصیل یزمان دے اک گاؤں وچ، پنڈ وچ، چک نمبر 88 حاکم والی چ، جتھے گائیاں دا میلہ، چولستانی گائیاں دا میلہ لگا 2025 آ۔ ویکھ سکدے تسی کڈے کڈے سوہنے وچھے نیں، ہلے بچے نیں تے ایہہ وڈے وچھے وی ایتھے کھڑے نیں۔ ایہہ بچے نیں، ایہہ ایدھرلی سائیڈ تے وڈے کھڑے نیں، ایہہ بچیاں دے نال ہی نا، ایہہ دوسری سائیڈ تے وڈے کھڑے۔ ایتھے میلہ لگا اے اج، 22 فروری دا میلہ سی، 22 تے 23، 2025، 22، 23 دا میلہ اے۔ تے ایہہ کچھ اک گائیں تے اک وچھا کھڑا۔ لوک ایتھے بے حد لوک نیں۔ 45 گائیاں نیں جنہاں نے ایہدے وچ حصہ لیا اے، جنہاں وچ ددھ دی چوائی ہونی اے اور جیندا ددھ زیادہ ہویا اوہنوں انعام دتا جانا۔ انعام ہیگا 5 لکھ روپیہ۔ تے آہ کچھ ہور دو مہمان ہالے آ رہے نیں جنہاں دی انٹری ہوئی اے۔ تسی وچھا ویکھو کڈا سوہنا تے گائیں اے تے تازیاں سوئیاں گائیاں اور چھوٹے چھوٹے اوہناں دے بچے تے بہت ہی پیارے تے بڑا زبردست میلہ اے۔ اسی اس میلے دے وچ تہانوں مکمل ویڈیو وکھاواں گے اور ایہدے وچ وچھے، بچے، وڈے وچھے تے وچھیاں تے گوشت والیاں تے بہت مزیدار میلہ اے۔ میں کہندا تسی اس ویڈیو نوں ویکھو گے پورا تے انشاءاللہ تہانوں مزہ آ جائے گا۔ ایہہ جی وچھا، ایہہ جیہڑے وی وچھے نیں، ایہہ سارے چولستانی نیں۔ ایہہ جنے وی نیں نا، ایہہ سرکار اسی ایہہ ویکھن چ ویڈیو چ ایویں لگدا اے، حقیقت چ لگدا 15-15 من تک ایہناں دا وزن اے، جیہڑے ایتھے موجود نیں۔ تسی ویکھ سکدے او، ایہہ بغیر میڈیسن توں، بغیر، ویکھ لو، اپنے اپنے اوہناں نے خیمیاں دے وچ ایہناں نوں محفوظ کیتا اے۔ اور بڑا زبردست ماحول اے ایتھے۔ عید دا سماں، جشن، میلہ، میلہ نا، کہندے میلے لگدے رہن گے، لیکن ایہہ میلے جیہڑے نا، ایہہ عجیب ہی طریقے دے نیں۔ میں کہندا ویکھ کے دل خوش ہو گیا۔ ایہہ فارم دے اندرلی سائیڈ جتھے اوہناں دا موجودہ مال خود کھڑا اے، ایہہ وچھے، بڑی ایہناں دی نمائش ہونی اے۔ ایہہ تقریباً تسی ویکھ سکدے او، کوئی ہور نسل نہیں، صرف چولستانی۔ ویکھ، ڈھیر لگے پئے ماشاءاللہ۔ ایہہ ویکھو جی، ایہہ اک مہمان لے کے آئے نیں، وچھی اے تے گوشت۔ ایہہ اوہناں دا جی خود اپنا ذاتی وچھا اے، فارم والیاں دا، جیہڑے ٹورنامنٹ کرا رہے نیں۔ اس توں بعد تسی ویکھ سکدے او وچھیاں گوشت والیاں اور جیہڑیاں سانبھن والیاں نیں، ساریاں دے وچ موجود نیں۔ آہ جی وچھیاں کھڑیاں نیں ایتھے ساریاں ٹوٹلی۔ تے ایہہ اونٹھ نیں جنہاں دا ایتھے رقص ہونا اے، اونٹھ ایتھے ڈانس کرن گے اس میلے دے وچ۔ اور بڑی تعداد نال عوام اے، ہلے عوام آئی جاندی اے۔ اک چوائی ہو گئی سویرے 5 وجے تے دوسری جیہڑی اے اوہ شامی 5 وجے ہونی اے، یعنی 22 فروری دی صبح نوں چوائی ہو گئی اے، 22 فروری دی شام نوں ہونی اے، جیہدے وچ 45 گائیاں نے حصہ لیا اے اور اوہناں دے مالک، اوہناں نال بندے، پوری پوری ٹیم، 8، 8، 10، 10 بندے آ اک اک گائیں دے نال۔ تے جناب والا بڑا زبردست ماحول آ تے ایہہ لوکی اپنے اپنا جانوراں دی سجاوٹ واسطے بیٹھے نیں۔ میں کہندا ایتھے سواد آ گیا، دل نہیں سی کردا ایتھوں جان نوں۔ تے اسی ایتھے بڑے چر ایتھے انجوائے کردے رہے تے ویڈیو بنائی بھراواں واسطے وی ویکھن گے تے پتہ لگے وی کی کچھ ہو رہیا 88 چک چ، کی ہویا حاکم والی 88 چ۔ علی رندھاوا صاحب نے جیہڑا میلہ ایتھے لایا، اوہنے سواد چس کراتی۔ آہ تسی ویکھ سکدے جے کہ کس طرح تے لوک عوام موجود نیں۔ اوہ کوئی صاحب آئے نیں، کوئی مہمان خصوصی آئے نیں، بڑا زبردست ماحول بنیا ہویا۔ تے ایہہ تسی ویکھ سکدے او، ایتھے مزید ایہہ خوراک جیہڑی اے، ونڈا جیندا، ایہہ ایتھے سٹال لگائے جا رہے نیں۔ ایتھے جناب مہمان خصوصی بہن گے اور جیہڑے اس ٹورنامنٹ دے میزبان نیں، اوہ ہون گے، علی رندھاوا صاحب خود ہون گے اور ایتھے لوکاں نوں دسن گے ونڈے دے متعلق، گائیاں جیہڑیاں اوہناں نے رکھیاں اوہناں دے متعلق۔ اور اس جگہ تے سامنے ایہہ جیہڑا شام نوں چوائی ہوئے گی نا، ایہہ شروع ہو گئی جے۔ ایہہ ہن چوائی the time ہو گیا، لوکاں نے بالٹیاں لا کے رکھیاں۔ ایہہ ہن یعنی شروع ہون لگی چوائی، شام the time ہو گیا، ہن چوائی شروع ہونی اے۔ تے ایہدے وچ ٹائم دتا جانا 20 منٹ۔ 20 منٹاں چ ہر کسے نے اپنے اپنے جانور دا ددھ چونا اے۔ تے پنجابی دی زبان آ، تہانوں انشاءاللہ سمجھ آ رہی ہوئے گی۔ تے ہن اوہناں نے ٹائم جاری کر دینا وی لے وی چوائی شروع کر دیو۔ اوہ چوائی شروع ہو جانی ہن۔ بڑا رش، بڑی دنیا۔ ایہہ اسی جدوں پہلے ٹائم اسی ویڈیو بنائی، جیہڑی تسی پہلے ویکھ ہٹے او، اودوں رش نہیں سی ہیگا، لیکن ہن اینا رش آ کہ ساڈے اگے 10-10 بندے کھڑے آ۔ اسی تھوڑا لیٹ ہون دی وجہ توں اسی پنڈال دے اندر نہیں جا سکے۔ اور بعد وچ اوہناں نے آکھیا جی گائیاں جیہڑیاں نیں اوہ ڈر نہ جاون، جس دی وجہ توں سانوں اوہناں نے اندر نہیں جان دتا۔ جیہڑے بندے پہلوں اندر چلے گئے نیں، اوہ اچھی بنا رہے نیں، اوہ وچ نیں۔ تے باقی اسی سائیڈ تے کھڑے آں تے ہن ٹائم ختم ہو رہیا اے، ہن چوائی شروع ہون لگی اے۔ تے جیویں چوائی شروع ہونی اے، اک واری جیہڑا بندہ گائیں نوں چھڈ کے سائیڈ تے ہو جائے گا، دوبارہ بالٹی لے کے لاگے نہیں ہوگا۔ لو جی، بالٹی اوہناں نے کہیا جی تاں کر دیو خالی، پانی نہ ہووے وچ۔ بالٹی سب لوکاں نے بالٹی اتے کرتیاں۔ جے کوئی پانی دا تبکا ہے تاں اوہ تھلے ڈگ جائے۔ ویکھ سکدے جی کس طرح بالٹیاں نوں نچوڑ کر دتی۔ لو جی، شروع ہون لگا کم ددھ چون دا، آخری ٹائم ہے۔ لو جی، ٹوٹل تسی ویکھ سکدے او 45 دیاں 45 گائیاں تے اوہناں دے مالک تے اوہناں دے نال سپورٹر، ہر گائے نال دو دو بندے کھڑے نیں۔ تے لو جی، چوائی شروع ہون لگی اے۔ اوہناں دی بالٹیاں تھلے کر لو تے چوائی شروع کر دیو۔ لو جی، الارم وجن لگا چوائی دا۔ میں کہنا جی، میلہ، میلہ کیا ہی بات، ہزاراں دی تعداد نال عوام ہے اور ایتھے کھڑے ہونا مشکل ہے، اتنی عوام۔ ہالے پچھوں عوام آئی جا رہی ہے۔ آہ ساڈی دوسری سائیڈ، سڑک والی سائیڈ توں عوام ہالے مزید آئی جا رہی ہے۔ تھوڑا ویڈیو بناؤن تھوڑا مشکل پیش آندی ہے، لیکن پھر ہو گیا، لیٹ ہو گیا۔ اور ویکھ لو تسی جی، ددھ شروع ہون لگا جی، چوائی شروع ہون لگی ہے۔ لو جی، الارم چوائی والا وجن لگا جی۔ لو جی، اوہناں نے کہہ تا جی چو دیو۔ گائیاں چوݨیاں شروع ہو گئے نیں۔ ویکھ سکدے تسی، سارے اپنی اپنی گائیاں دے تھلے بچے چھڈ دتے نیں۔ بچے جیہڑے نیں اوہ گائیاں نوں ددھ واسطے بہہ گئے نیں تھلے۔ جدوں گائیں دے ددھ چوݨ واسطے بچہ چھڈی دا نا، تے گائیں ددھ لا آندی پھر۔ تے اس ٹائم سارے نا بچے چھڈ دتے نیں، ددھ چوݨا شروع کر تا۔ ہر گائیں دے نال دو دو بندے کھڑے نیں۔ دیکھ سکدے، توڑو توڑ عوام ہی عوام۔ لو جی، ٹائم ہن ہونا صرف 20 منٹ، جیہدے وچ ایہہ ددھ چویا ہی جانا۔ 20 منٹاں بعد کوئی بندہ دوبارہ گائیں دے تھلے نہیں ہو سکے گا۔ تسی ویکھ سکدے ہو کتنی عوام ہے۔ اوہ ہوئے، جتھوں تک نگاہ جاندی نا، میں کہنا عوام ہی عوام ہے۔ تے کھڑے ہونا بڑا مشکل ہے، بڑی مشکل نال ویڈیو بنا رہے ہیں۔ لو جی، چوائی شروع ہو گئی ہے، کسے نے اپنی بالٹی تھلے کر لئی۔ شوق دا کوئی مل نہیں ہے، کس طرح لوک کنی کنی دوروں خرچہ کر کے اور اک اک دن ایہہ 1 فروری نوں، اپنا 21 فروری نوں ایویں ہوئی ہے کہ 21 فروری نوں اوہناں نے پہلے کچی چوائی کیتی ہے، یعنی ٹیسٹ کیتا ہے کہ واقعی گائیاں نوں کوئی ددھ شدھ، کوئی دوائی شوائی تے نہ دتی ہوئے گی۔ یعنی میلہ 2 دن دا سی، لیکن اک دن اوہناں نے ویسے، یعنی جیویں کرکٹ دا میچ ہوندا نا، تے وارم دا میچ کھیڈدے، یعنی پلسٹر کردے، اوہ کم وی ایہناں نے اک واری کیتا ہویا۔ تے ہن مزید ددھ چویا جا رہیا تے اج نا 22 فروری دا اج شام نوں، تے فیر ایویں ہی کل شام نوں ایہناں میچ بڑا مزیدار ہے تے بڑا دل کر رہیا کہ اگے چلے جائیے، لیکن اگر اگے جان نال کوئی مسئلہ بن گیا تے فیر ناراضگی ہوئے گی تے پنڈال ماحول خراب ہوئے گا۔ اگر تسی ویکھیا نا بھئی گائیں دے ددھ چو رہے ہو تے لاگوں دی بندہ لنگھ جائے تے گائیں لت مار دیندی ہے یا ددھ دینوں ہٹ جاندی ہے، پوچھ ماردیاں ٹپ جاندی تے فیر ددھ چون ڈیا ہوندا، اوہ کہندا، "یار، توں میرا نقصان کرتا۔" اوہ آہ جیہڑی گائیاں نیں، آہ جیہڑیاں تن گائیاں سامنے والیاں نا، ایہہ علی رندھاوے دیاں خود اپنیاں نیں ذاتی۔ اور ایہہ جیہڑا ایہناں دی زمین دے وچ ایہہ پٹھے بیجے ہوئے سی، جیہڑے اوہناں نے ختم کر کے ایہہ میلہ لوایا تے بڑا زبردست ماحول آ۔ ایہہ 88 حاکم والی، ایتھے تن 88یاں نیں، حاکم والی 88، نواب والی 88، مہر دین والی 88۔ فیر اوہناں دی اک بستی ہے نال، اوہ وی 88 وجدی ٹبے والے۔ یعنی ایدھر بندہ اگر آ جاوے نا، ایہہ جیہڑا روڈ ہے یزمان توں 88 والا روڈ ہے وجدا۔ اس روڈ تے اگر تسی آؤ گے تے شہروں نکلدے نال ہی تہانوں پہلوں لگوگی 2 نمبر وارڈ۔ تے 2 نمبر وارڈ توں اگے دو چک دو نیں، اک سجے ہے، اک کھبے ہے۔ یعنی اک ارائیاں والی آ، اک بٹراں والی آ۔ اس توں اگے جاؤ گے، اگے 88 ہے۔ 88 ٹبے والی پٹھاناں والی وجدی آ، فیر حاکم والی، فیر نواب والی، فیر مہر دین والی، تے اس توں بعد پٹھاناں والی آ تے نال بستیاں نیں۔ فیر تن چک نیں تے دو بستیاں نیں۔ ایداں ہی فیر اگے چلے جاؤ گے، اگے ہیگی 86، 86-1 تے 86 الف تے 86-1 تے 86-2۔ اگے آندی 87، فیر 87 کالونی۔ اسے طرح ہی فیر اگے جا کے 72 آ، 72 وی دو نیں۔ وڈا 72 تے چھوٹا 72۔ اسے طرح اگے 70 آ، 73 آ، 72 کنڈا اے، اگے 74 آ، فیر 75 آ، فیر ایدھر نوں اگے چولستان نوں چلی جاندی، اگے جا کے چولستان شروع ہوندا۔ میں کہندا ددھ چویا جا رہیا تے بڑی زبردست طریقے نال۔ کئی بندے تے جیہڑے نیں اوہ مٹھے مٹھے لگے نیں، کئی جیہڑے نیں اوہ تیز، جنہاں دے گائیاں تھلے ددھ زیادہ، اوہ دوا دوا لگے نیں۔ تے بڑا شور اے، بڑا زور اے لوکاں دا ایتھے، بڑے ڈھول ڈھمکے تے مال شال۔ جنا چر ددھ چویا جا رہیا، اونا چر اوہناں نے مائیک سپیکر، لاؤڈ سپیکر وی بند کیتے نیں، شور شرابہ سارا بند کیتا ہویا تاکہ کسے دی گائیں جیہڑی آ اوہ ڈر نہ جاوے۔ ہاں جی، ددھ چویا جا رہیا جی، ددھ۔ کافی ٹائم لگ جانا ددھ چوندے چوندے، یعنی 20 منٹ ٹائم آ، 20 منٹاں توں پہلے ہی لوکاں نے، 10 منٹ تے 12 منٹ تک لوکاں نے بس کر دینی ددھ چون دی۔ لو جی، کئیاں نے ددھ چو چو کے سائیڈ تے کر لیا، جیہڑے لائن سر بندے بیٹھے نا، ایہناں نے ددھ چو لیا ہویا۔ اور ہور وی بندے جی، ددھ چویا جا رہیا، ختم کیتے جاندے نیں۔ اوہ بندہ بالٹی لے کے بہہ گیا۔ اسے طرح دی سارے تسی ویکھ سکدے ہو کہ کس طرح اس میلے نوں انجوائے کیتا جا رہیا۔ لو جی، مزید بندے ددھ چو کے تے مڑ آئے نیں۔ جنہاں دا ددھ چویا گیا، اوہناں نے یعنی اک سائیڈ تے ہونا شروع کرتا۔ لو جی، بس کم ہن اینڈ ہی آ، اینا کو چر ددھ چویا جاندا۔ ایہہ میلے پہلے اتلے پنجاب والی سائیڈ تے زیادہ لگدے رہے نیں۔ ساڈے اس علاقے وچ ایہہ پہلا میلہ اے جانوراں دا۔ باقی ساڈے کول ایتھے میلے لگدے نیں۔ ساڈے کول جیہڑے ایدھر میلے لگدے نیں، ایدھر دربار آ جی چنن پیر، تے اوہدے میلے جیہڑے نیں اوہ لگدے نیں ایتھے اپنا دوسرے مہینے، یعنی فروری چ شروع ہوندے نیں تے فروری توں مارچ تک اوہ میلے ایتھے لگدے نیں۔ یعنی 1 توں لے کے 8 جمعراتاں ہوندیاں نیں۔ چوتھا، پنجواں تے چھیواں، ایہہ تن میلے جیہڑے نیں، ایہناں تے بہت زیادہ عوام ہوندی اے۔ جیہڑا پنجواں میلہ ہوندا تے سرکاری چھٹی ہوندی اے تے یعنی سکولاں نوں، دفتراں نوں، ہسپتالاں نوں، ہر پاسے چھٹی ہوندی اے میلے دی کر کے۔ جیہڑا میلہ ایدھر لگدا نا، اوہدے وچ تے بڑی عوام ہوندی اے۔ پنجواں میلہ جیہڑا نا، تسی روڈ نہیں لنگھ سکدے۔ اور اگر ایتھے دکانداری دی گل کیتی جاوے، جنے دکاندار نیں، اوہناں دی کوئی شے رہندی نہیں۔ اگر مثال تے ایتھوں دے لوکی دیندے نیں، اگر کسے نے سواہ دیاں پڑیاں بنا کے رکھیاں نا، پنجویں میلے تے اوہ وی وک جانیاں۔ ایسا نظام ایدھر بندا۔ تے گل کردے ددھ دی، ددھ جیہڑا اکٹھا کر لیا اوہناں نے، تے ہن اناؤنسمنٹ ہون رہی آ کہ دوا دوا اپنا اپنا کم مکا لو، ٹائم دسیا جا رہیا کہ اینا ٹائم رہ گیا۔ تے اوہدے توں بعد ساڈے ایدھر چولستان دے وچ جیپ ریلی ہوندی اے۔ جیپ ریلی جیہڑی آ، ایہہ پہلے 12 فروری نوں ہوندی سی، لیکن ایس دفعہ اوہدا ٹائم ودھا کے 18 فروری نوں کر دتی۔ تے تن راؤنڈ ہوندے نیں۔ فرسٹ جیہڑا ہوندا، اوہ اک دن ہونا، یعنی اودھر اتوار والے دن، چھٹی والے دن ہوندا۔ 12 نوں ہووے تاں وی تے 18 نوں ہووے تاں وی، اتوار دی چھٹی ہوندی اے، اس دن ایہہ راؤنڈ کرایا جاندا، فائنل جیہنوں کہندے نیں۔ صبح 8 وجے پہلی گڈی نسدی اے۔ جیویں گڈیاں نسدیاں نیں، اک اک کر کے نسدی اے، اوہدا ٹائم نوٹ کیتا جاندا۔ اوہ جا کے واپس کنے ٹائم چ آؤندی اے، جیہڑی گھٹ ٹائم چ آؤندی، اوہ جت جاندی۔ تسی ویکھ رہے ہو، ایتھے وزن ہونا شروع ہو گیا ددھ دا، اناؤنسمنٹ ہو رہی اے ددھ دی وی۔ تے ہر بندے کول موبائل، ہر بندہ ویڈیو بنا رہیا۔ تے اسی وی فیر ویڈیو بنا کے تہاڈے تک پیش کیتی اے۔ تے تہانوں ساڈی ویڈیو کیسی لگی اے؟ تے اسی تہاڈے نال بتھیریاں گلاں کیتیاں، اپنے علاقے دے متعلق تہانوں دسیا۔ تے انشاءاللہ تہانوں ویڈیو ساڈی چنگی لگے گی۔ اگے وی تسی ایداں دی ساڈیاں ویڈیو ویکھنا چاہندے ہو، ساڈے اس چینل نوں سبسکرائب کر لو تاکہ مزید ویڈیو تہاڈے تک پہنچدی رہوے۔ تے لو جی، اسی دوسری سائیڈ تے آئے کھڑے ساں۔ ایتھوں سارا کجھ تہانوں وکھا رہے آں۔ عوام بہت اے تے کھڑے ہونا بڑا مشکل آ تے ساڈے کول سواری نہیں ہے، جیہدی وجہ توں اسی اس میلے نوں بھرے ہوئے نوں لگے نوں۔ چھڈ کے تے جان دی کوشش کردے آں، کیوں ویکھ لو تسی کیویں عوام کھڑی، عوام کتھوں کتھوں آئی تے کتھے کتھے پہنچی ہے۔ ایہہ تحصیل یزمان دا بڑا وڈا میلہ ہے اور تحصیل یزمان چ پہلی واری لگیا۔ اگلے دن اوہناں نے اناؤنسمنٹ کیتی آ کہ ایہی میلہ اگلے سال جدوں لگے گا نا، اس میلے دے وچ اونٹاں دی ریس ہوئے گی، اونٹ دوڑن گے اور جیہڑے ڈھگے بھجدے نیں گول چکر تے، اوہ وی بھجن گے اور ریڑھیاں مار کے جیہڑے ریڑھیاں لے کے ڈھگے بھجدے نیں، اوہ وی میلہ ایتھے، یعنی اوہ وی جت ہوئے گی۔ آہ ساری عوام دیاں سواریاں ایتھے کھڑیاں نیں۔ آہ باہرلی سائیڈ اسی تہانوں وکھا رہے ہاں۔ ہالے عوام آئی جا رہی ہے تے تسی ویکھ سکدے ہو کس طرح لوکی اپنا اپنا ددھ لئی جا رہے نیں، ایتھے وزن ہو رہیا تے سیکورٹی دے بڑے سخت انتظام نیں۔ پنجاب پولیس وی آ، اس توں علاوہ رندھاوا صاحب ہوناں دی اپنی جیہڑی سیکورٹی اوہ وی ہے تے پرامن ایہہ میلہ ہویا، یعنی کوئی ایہناں نال کسے نال بدتمیزی نہیں۔ ایہہ گائیں جیہڑی ہے نا علی رندھاوا صاحب دی اپنی ہے تے پرامن طریقے نال ایتھے سارا کم ہویا اور ایہناں دے ارینجمنٹ جیہڑے بڑے مشکل ہوندے نیں اور تسی ویکھ سکدے ہو سارا کچھ اے پرامن ہویا۔ ایہہ ویڈیو تھوڑی جیہی اگے آ گئی ہے، ایہہ ویڈیو ددھ چون دی ہے۔ ایہہ علی رندھاوا صاحب دی اپنیاں گائیاں نیں، جیہڑی اسی ویڈیو تہاڈے دوبارہ وکھا رہے ہاں بھئی ایس سائیڈ توں اسی وکھائی نہیں سی۔ تے اج دا میلہ جیہڑا نا، میلے فیر تہانوں پتہ میلے میلے ہی ہوندے۔ میلے، سیانے کہندے بھریا میلہ چھڈ جو تے چنگے رہ جاؤ گے، اجڑے ویکھو گے، پریشان ہووو گے۔ اس توں فیر جدوں ہالے 10 کو گائیاں دا ددھ تولیا گیا سی نا، اسی واپس چلے گئے سی، کیونکہ رش جنا سنگل روڈ آ تے بعد چ فیر باہر نکلنا یا باہر جانا فیر بڑا مشکل ہو جانا سی۔ جنے نوں اسی اپنے گھر پہنچ گئے تے اونے نوں میلہ وی ختم ہو گیا تے فیر بڑا رش سی روڈ دے اتے، بڑا مشکل ہوئی لوکاں نوں آؤن جان۔ تے اسی فیر ٹائم نال چلے گئے۔ ایہہ تسی ویکھ سکدے ہو کنا خوبصورت نظارہ ہے۔ لیکن ایداں دے ایونٹ ہوندے رہن، لوکاں نوں جانوراں دے متعلق دسیا جاوے، زیادہ توں زیادہ ددھ جانوراں توں حاصل کیتا جاوے اور اس ددھ دی وجہ توں، ددھ بچے پیندے نیں، سیانے بندے چاہ پیندے نیں، دہی دا استعمال ہوندا، لسی بندی ہے، گھیو بندا ہے۔ یعنی ایداں دے نظام اگر ٹھیک ہو جان گے، اسی نیچرل تے آ جاواں گے، اسی اوہ مصنوعی شیواں توں بچ جاواں گے، بیماریاں توں بچ جاواں گے۔ ہاں جی، ڈبے والا ددھ توں اسی بچ جاواں گے۔ تے گھیو جیہڑے ہوندے نیں، گھیو والے جراثیم، اوہناں توں وی اسی بچ جاواں گے۔ تے ایہہ انسان دے فائدے واسطے ہی آ۔ اچھا گوشت مل جائے، بلائلر توں اسی بچ جاواں گے۔ اگر جانوراں نوں پالاں گے، جانوراں دی دیکھ بھال کراں گے تے اسی ایہناں کماں توں اچھے لگاں گے۔ لو جی، ساڈا ہن ویڈیو دا آخری حصہ تسی ویکھ رہے ہو۔ ساڈی تہاڈے اگے درخواست ہے، ویڈیو چنگی ہے یا ماڑی ہے، تسی سانوں دسنا کہ تسی ویڈیو صحیح بنائی یا غلط بنائی۔ اگر تسی ایہناں گلاں توں متفق ہو تاں ساڈے چینل نوں ضرور سبسکرائب کرنا تے سانوں دیو اجازت۔ خوش رہو، آباد رہو تے جتھے وی رہو گے تے اللہ پاک تہانوں خوش رکھے گا۔ اور ویکھ لو ایہہ نظارہ دوبارہ دوبارہ۔ ساڈا دل کردا اسی اس ویڈیو نوں آپ ہی ویکھی جائیے، لیکن اسی تہاڈے تک پہنچائی تاکہ تسی وی ایہنوں ویکھو۔ جداں دی وی ویڈیو بنی، کوشش تاں اسی کردے ہاں تہاڈے نال اچھی توں اچھی ویڈیو بنائیے تے تہاڈے نال ویڈیو سینڈ کریے۔ ساڈے کول ہلکا موبائل، اوہدے نال اسی تہانوں ویڈیو پہنچا دتی ہے۔ تے آئی فون لے کے، فیر اچھا کیمرہ، مائیک شائیک لے کے فیر ویڈیو اسی نہیں بنا سکدے، اسی نارمل بنائی۔ اللہ حافظ۔